دے اندر زندگی بسر کرنے والو آؤ نظرہ رب دے قرآن دا پیغام سنو تو دنیا دے جڑے کونے تے چلا جائیں اس موت نے آ کر کے رہنا ہے اس موت دے آن تو پہلے پہلے حقوق العباد دے معاملے اندر اپنے آپ نو پاک دے صاف کر لے ورنہ کل قیامت والے دن میدان معاشر اندر معاملات بڑے حساس دے سخت ہو جان گے نہ اپنی زبان دے اندروں کسے اپنے پیارے دی مسکراہٹ نو چھینے اگر نہ اپنی زبان اندر اپنے پیسے پیارے دی خوشی نو غم اندر تبدیل کرے اگر نہ اپنی زبان دے تانے تے مینیاں دے نال تیرے گھر اندر تیرے نکاح اندر آن والی بیویے نہ ایدی زندگی دی رونق نو برباد کرے اگر نوجوانوں اپنیاں زباناں دے نال اپنے والدین دیاں زندگیاں دے اندر کھنجر نہ ماریا کرو اے نوجوانوں اپنیاں زباناں نو اپنے کنٹرول اندر رکھو اس زبان نو پاک کرو اس زبان نو صاف کرو ورنہ معاملہ قبر دا حشر دا میدان معاشر اندر بڑا ہی سخت معاملہ ہے